بیٹی دے روح وچ عورت ہوندی ہے تے اسلام نے انہوں بھی عزت دیتی فرمایا حقیق دی حقارت دی نظر نہ بیٹی نہ دیکھو اللہ دی رحمت ہے تے پھر جناب والا روح کو بدل جاندہ ہے نکاح ہو جائے تے پھر بیوی دے روح وچ عورت آ جاندی ہے تے سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا النکاح نصف الایمان نکاح ادھا ایمان ہے جس ویلے بندے دا نکاح ہو جائے تے بیوی دے نکاح وچ آ جاندی تے دے آمد دے ادھے ایمان دی حفاظت کرنے والی یعنی ادھا ایمان دا محفوظ ہو جاتا ہے یار سیدہ فاطمہ الزہرا نو جے ایس روح وچ ویکھو بیوی دے روح وچ ویکھو تے بیوی کی دی نے مولا علی شیر خدا دی بیوی تے تھوڑی جی گل کرنی اسلام نے بڑی عزت دیتی عورت میرے تے دعاڑے لاجپال آقا نبیاں دے سردار رسولاں دے سردار فاطمہ الزہرا دے بابا جان حسنین کریمین دے نانا جان حضرت علی المرتضی شیر خدا دے آقا عمر فاروق دے آقا عثمان غنی دے آقا ابو بکر صدیق دے آقا نے فرمایا جیڑی عورت مومنہ عورت اپنے خامندہ ایک جوڑا کپڑیاں دا دھوندی ہے رب تعالیٰ انہوں مقام کتنا عطا فرماتا ہے 1000 نیکی عطا فرماتا ہے دسوں ہاں کسے اور مذہب چاہیے کسے دی عزت ہے کسے نو اتنا مقام ملتا ہے نہیں ملتا دین اسلام میں جنہیں عورت نو عزت دیتی ہے فرمایا تو ایک اپنے خامد کی خدمت بھی کرے گی تیرا بزایا نہیں جان دے 1000 نیکی ملے گی اس عورت نو جیڑی اپنے خامد دے کپڑے توندی ایک جوڑا توندی ہے 1000 نیکی ایتھے گال ختم نہیں کی تھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اگے سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تبارک و تعالی 2000 گناہ بھی انہیں معاف فرما دیتا ہے اس عورت دے 2000 گناہ بھی معاف کر دیتا ہے ایتھے بھی سرکار نے باش نہیں کی تھی اگے سرکار صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو میرے تے دعانے لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی اس مومنہ عورت اپنے قرب دے 1000 درجے قریب فرما لیتا ہے کتنا قریب فرما دے 1000 درجے ساڑھی نظر میں درجہ کی ہوندہ ہے ایک پوڑی تو دوسری دے پیر رکھنا اسی نے ایک درجہ اونچا ہو گیا یا سکیل دے دور تے جائیے تے 10 میں تو 12 ماں تے 14 ماں تے 16 ماں یہ سکیل بد گیا جی 16 میں تو 17 ماں سکیل ہو گیا ہے پر اللہ دی بارگاہ اس درجہ کتنا ہے زمین تو لے کے آسمان تک ایک درجہ جے تو سرکار فرماندے نے 1000 درجے اللہ تبارک و تعالی اس عورت نو اپنے قرب دے عطا فرماندا ہے جیڑی اپنے خامد دا ایک جوڑا کپڑے دا دھوندی ہے اور سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگلی حدیث سے بات سنو سرکار نے فرمایا